پیر جیڑی اولاد ہیں، اسی بھی اولاد ہاں، سانوں بھی لوگ 11ویں دینے ہیں جی، کوڑلے شریف بھی بھیجنے 11ویں، اسی ہوں خالی جمع 11ویں کرنے واسطے تے نہیں ہاں، یا مجلس 11ویں نہیں لا کے دی جی، غوث پاک نے تعریف کر چھوڑی جی، قوالی ہو گئی ہیں جی، تے پھر بہ کے جناب پیسے جتنے لکھاں روپے ہوئے اپنے کھادا پیتا، کوئی لنگر چلا کے دا، کوئی کام چلا کے دا، تے اے غوث پاک دی خدمت نہیں، غوث پاک دی خدمت نہیں، غوث پاک دی خدمت وے کہ سارا مشن، ساری زندگی جڑی انہاں کام کیتا ہے اس نو تسی اگے آنو۔ دیکھو نا اساں لوگاں سارے پیر جتھے بھی جڑا بیٹھا ہے، میں آپ بھی وچ ہی ہاں، اساں لوگاں اج تک کی کیتا، اساں اپنی پراپرٹیاں بنائیاں، جائیداداں بنائیاں، بڑیاں بڑے اساں اپنے محلات بنائے، بڑے بڑے کام کیتے، پیو دادے دی قبراں نو کیش کرایا ساری عمر، سارا عمر ساڈا یہی کام ہے، اساں کم دین دی خدمت کی کیتی؟ یہ لوگ پوچھتے ہیں، کوشچن ہے، خدا دا واسطہ ہے، میں اپنے آپ نو شامل کر کے کہہ رہا کہ سارے میرے برادری دے جڑے لوگ ہن، میرے برادری دے لوگاں نو بھی اللہ توفیق دے جڑے گولڈے شریف وچ ہن، انہاں نو بھی مزید اللہ توفیق دے جڑیاں میں گلاں کر رہا میرے نال یعنی ختم نبوت دے مسئلے چ نکلن، میرا تعاون کرن، میریاں لتاں چھکنے دے بجائے میرا تعاون کرن، انہاں نو بھی اللہ توفیق دے کہ اگر پیر میر علی شاہ دے گھر جمن اور اس خاندان نے چڑھ تے او تکن کہ ساڈا کتنا بڑا دادا گزریا ہے تے انہاں دا مخالفین کتنے تک پہنچ گئے اور اسی اتھے ہی کھپ کے بیٹھے ہیں، اوہی جو بچ پیسے پائے، اوہی کھادا پیتا، اوہی اپنے صندوقڑی کھولی تقسیم کر چھوڑی، یہ پیری ہے، 4 لفظ قوالی نے بلوا چھوڑے، یہ پیری نہیں، اور جتنے سلسلے جتنیاں درگاہاں انہاں تقریراں ہو گیاں، یہ پیری نہیں، پیری ہوئے کہ جڑے صاحب مزارن انہاں اللہ اور رسول دے جڑی اقامت دین اور عقائد دی درستگی اے پیر خود بیان کرن، پیر نظرانہ خود لیندن تے مسئلہ خود نہیں بیان کر دے، مولویاں نو کوئی کھلار دیندن، مولویاں نو چاہیے آکھن پیر صاحب تسی آپ بولو، نظرانہ آپ کنے ہو تے مسئلے واسطے اساں کھلار چھوڑنے ہو، یا تو پیسے بھی اساں دیو نا، نہ کرو، مولویاں میں کچھ احتیاط کرنی چاہیے، یہ پیر دینے کچھ نہیں کسی مولوی صاحبان بھی احتیاط کرن، خیال کرن تے اپنا اپنا کام کرو، تسی اپنا تسانی دینی مدارس چلا رہے ہو تے انہاں نو آکھو تسی قبلہ آپ بولو، آپ پڑھو، پڑھیا تساں کیوں نہیں پڑھیا نے تے بولو، دسو لوگاں دے عقیدے ٹھیک کرو کہ مائی جی اسی نہ نے حاجت روا، اسی حاجتاں پوریاں نہ کر سکنے نے، اسی تواڈے اور محتاج ہاں، اسی یہ ہاتھ چاہنے نے مالک دے اگے ہیں تے عورتاں جڑیاں سادہ مزاج ہن، جڑیاں برطانیہ چ بھریاں ہی ہن تے بیچاریاں کسی تویز پیچھے پئیاں ہی ہن، اے چانبا پاؤ جی، اے جناب اے کرو، جڑے تماشے میں تکنا، یا اللہ میں تو کنا ہاتھ لانا، یا اللہ اے مخلوق کس طرح اساں تو ہدایت عطا فرما، اپنے نبی مکرم نے تعلیمات جڑیاں حدیثاں چ اساں پڑھیاں، اور میں تا رونا، میں تا پٹنا، میں تا آنا ماں چینل میرے سامنے رہے، میں کوئی موقع ہوئے تو میں لوگاں دساں جڑے میرے 2-4 گلاں جڑیاں کھلیاں دساں لوگاں، اے بند ہو کے تے ایویں چگل کے گلاں نہ کراں، کھلیاں گلاں کراں، تساں تک پیغام سچ پہنچے، تسی لوگ سچا قبول کرو، اے سارے ایویں مرنے نے گلاں، کوئی مشکل نے ویلے کوئی کام آنے والا نہیں نے، اپنی جان تے بنسی نے تے اس ویلے تسی اسی مالکاں پکارسو تے اوہی تساں نے کام آسی نے، کوئی نیڑے نہیں لگنا نے، اے میں لکھ کے دینا تساں، میں ایک پیر ہاں اور چنگا بھلا پیر ہاں، میں یہ جی گل نہیں نے جے ایویں میں پیر ہاں، اتنا کچھ ایدے وڈے دادے نہ پوترا میں تے ایویں ان پڑھ تے چبل قسم نہ پوترا نہ، پڑھیا لکھیا آدمی ہے، 2-4 لفظ پڑھیا میں اتنا سمجھ سوچ کے تساں گزارش کرنا کہ اللہ دا بوا نہ چھوڑیو، رسول اللہ دی تعلیمات نہ چھوڑیو، اصل چیز ہو نے، اصل ہے نے، تے باقی اے ساریاں ڈگیاں نے، سارے وجانے پہ نے اپنیاں تے کوئی کہ پہ آنا نے، کوئی کہ بات نہیں، نمیاں بولیاں بولنے پہ، نویں سلسلے پہ نکلنے، نویں ادارے پہ نکلنے، اہل سنت والجماعت دا پرانا جڑا 1400 سال تو مسلک چلا آ رہا ہے، اگرچہ ہون نویاں چیزاں اس بھی لوگاں پا چھوڑیاں کہ جناب فلانا جڑا کام نہ کرسی وہ بھی سنی نہیں، جڑا فلانا کام نہ کرسی وہ بھی سنی نہیں، اسی سنیاں اللہ دے فضل نال